جی السلام علیکم دوستو، سناؤ کی حال چال اے، ٹھیک ٹھاک ہو؟ اج بڑے عرصے بعد دوستو کم ملیا تے کم تے جا رہے آں۔ کم واسطے کرائی گڈی، تے گڈی نے بھائی جی 50 روپے لئے اپنے کولوں۔ ہونڈا سوک VIP گڈی، ایہدے نال دی پاکستان کرائیے تے روپیہ 3-4 ہزار لے لیندے آ۔ تقریباً جانا کوئی 50-60 کلومیٹر، ایہتوں وی زیادہ لے لینے بلکہ۔ ایہہ 50 رنگٹاں چ اپنا سر گیا۔ تے ایہہ نالے نظارے کرو جی، سویر سویر the time اے، جنتا کماں تے جا رہی اے، نال اسیں وی جا رہے آں۔ چینا گڈی چلا رہیا بڑے مزے دے نال، انجوائے کر رہیا، نال اسیں انجوائے کردے جاندے آں۔ انشاءاللہ اگے پہنچ کے تہانوں کم وی دکھاواں گے کہ کیہڑے کم تے جا رہے آں تے کی کرن جا رہے آں تے کی بننا ساڈے نال۔ ساری گل بات بھراواں دے نال شیئر کراں گے۔ بس جڑے رہنا ساڈے نال تسیں، اگے تہانوں ہور بڑا کجھ دکھاواں گے۔ بلڈنگاں چیک کرو، رش کافی زیادہ۔ اوہ سویر سویر the time اے نا، 7-8 وجے دا، تے ہر بندہ کماں واسطے نکلیا۔ اس واسطے ادھر تسیں دیکھ سکدے او کنا رش اے۔ رش ہر پاسے اس طریقے نال اے، ادھر وی، ادھر وی۔ سو جتھے مینوں گھنٹہ لگنا سیگا، اوتھے ہن سوا گھنٹہ لگ جائے گا، 1 گھنٹہ 20 منٹ لگ جان گے۔ لیکن کوئی نہیں، اگے وی پہلا دن اج، دیکھو کی بندا۔ ایہہ نال لوریاں جا رہیاں جناب۔ تے ایہہ تہانوں دکھاؤندے آں آپاں ایہناں دے قبرستان کداں دے آ۔ ایہہ جی ایہناں دا قبرستان، جتھے مرن توں بعد بندہ پہنچدا۔ ایہہ قبرستان ایہناں دا پہاڑاں تے ہی اے۔ ملیشیا ویسے ہے ہی سارا پہاڑاں تے، تسیں اس واسطے جاندے ہی ہو۔ پانی پونی دا نظام ایہدا ایداں ہی اے، بور کوئی نہیں ہوندا ایتھے۔ ملیشیا سارا ہی پہاڑاں تے۔ قبرستان سی ایہناں دے جیہڑا تسیں ویکھیا۔ تے ایہہ ہن آپاں آ گئے آں جناب ایہناں دے ٹول پلازیاں دے کول۔ اللہ خیر کرے۔ تہانوں وکھاواں گے کہ ایہناں دے ٹول پلازے کیویں دے تے پاکستانی ٹول پلازے کیویں دے۔ ایہہ چیک کرو، کارڈ لاؤنا، آپے پیسے کٹے جانے تے اگانہہ ٹر جانا۔ کوئی لمیاں لائناں نہیں، کوئی چن چکر نہیں، کوئی رونا دھونا نہیں۔ پاکستان پہلے بانس تھلے رکھو، دو بندے سیکورٹی تے کھڑے ہوندے آ جی، کوئی بندہ نہیں کسے قسم دا، کوئی شے نہیں۔ تسیں کارڈ لاؤنا، پیسے تہاڈے کٹے جانے، تسیں کلیئر۔ چلو جی، اگے نکلو۔ اگے نکلے آں تے کافی رش سی، اس واسطے بھائی 5-7 منٹ سانوں لگ گئے، اسیں رک گئے۔ 5-7 منٹ لگن توں بعد فیر جناب پہنچے اسیں اخیر اپنی منزل تے۔ ایہہ جی ساڈی کمپنی، جتھے اسیں پہنچ چکے آں کم واسطے۔ انتظار کر رہے آں اگلے بندے دا کہ ہن کدوں بندہ آئے گا تے ساڈے نال ملاقات اوہدی ہوئے گی، سانوں اوہ اندر لے کے جائے گا۔ بیگ ایہہ پیا تہاڈے یار دا تے تہاڈا یار ایہہ پھر رہیا۔ بندہ آیا جناب، اوہنوں اسیں ملے تے پہنچے۔ ایہہ دیکھیا، ہلے سارا مال لگن والا پیا جی۔ کوکنگ آئل پیکنگ دی فیکٹری اے ایہہ، ایہدے چ کوکنگ آئل پیک کرنا ایہہ ہی اے۔ لیکن ہلے ایہدا کم جیہڑا یعنی کہ فٹنگ ہو رہی، سٹارٹ ہو رہیا، تے اوہناں نے پہلے سانوں سد لیا کہ فٹنگ وی تسیں نال کرواؤ۔ تے اس واسطے بس جڑے رہنا، اگے تہانوں سارا دکھاواں گے۔ اللہ۔